انگریز دا دور حکومت انگریز شکار کرن واسطے بندوق لے کے نکلیا انگریز نے پہلی بار تسبیح دیکھی تے تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگی ایک ہی ہے انگریز کہنے لگا بابا جی یہ میرا ہتھیار ہے تے پیر مہر علی شاہ صاحب تسبیح وکھا کے فرمان لگے یہ میرا ہتھیار ہے انہیں آگے بابا جی نکی جی تسبیح دینا کی کر دیو آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے تسی یہ دینا کی کر دیو کہنے لگا بابا میں تینوں کر کے دکھا دینا سامنے درخت پرندہ پہ چہچہاوے نوجوانوں انگریز نے نشانہ لے کے گولی چلا دی تھی گولی جا کے پرندہ دے سینے سے لگ گئی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں دے نال ایک کرنا ماں آپ تسبیح پڑھتے پڑھتے مردہ پرندے دے کھول گئے پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا فرمایا میں دے نال ایک کرنا قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ فرمایا کہ دنیا دی زندگی نہیں مگر صرف ایک کھیل اور تماشا وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ فرمایا تیری اصل زندگی تے آخرت دی زندگی ہے لَوْ كَانُوا يَعْلَمُونَ کاش کہ انسان تو سمجھ جاویں قرآن مجید اندر اللہ نے اس مضمون بار بار بیان فرمایا کون ہے دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ کی بار دن الجارے تے رستے دے اندر ایک بکری دا بچہ مردہ حالت ہے او دے کن کٹے ہوئے نے رسول کریم علیہ السلام اس بکری دے مردہ بچے دے قریب کھلوگے تے حضور نے فرمایا صحابہ کوئی ہے جڑا اس مردہ بکری دے بچے نو خرید لوے عرض کی یا رسول اللہ زندہ بھی ہوندہ تے کوئی نہ خریدہ فرما کیوں عرض کی تی سونیا یہ کن کٹے ہوئے نے یہ عیب دار ہے یہ قربانی واسطے بھی جائز نہیں کیونکہ یہ کن کٹے نے کون خریدے گا تو یا رسول اللہ یہ تے ہے ہی مردہ جڑا انہوں خرید لوے تو بڑا بے وقوف انسان ہے نبی کریم علیہ السلام نے اس ویلے ارشاد فرمایا صحابہ میرے رب دی قدرت دی نگاہ دے اندر اس پوری کائنات دنیا دی حقیقت اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں فرمایا جڑا پھر دنیا نو خرید لوے انہیں سامنن قلیلہ بڑے گھاٹے دا سودا کر لیا جڑا آخرت دے بدلے سے دنیا نو خرید لوے اس دنیا دے لہو و لاب دے اندر مشغول ہو کے اپنی آخرت نو بھول جاوے تے اپنے رب نو بھول جاوے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید اندر اس دنیا دی حقیقت نو اللہ نے واضح فرما دیتا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ جن نے دنیا بنائی وہ آپ کہہ رہے ہیں کہ یہ دنیا صرف ایک کھیلتے تماشا ہے وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ تیری آخرت دی زندگی ہی اصل زندگی ہے اسی اپنی اولاد نو اپنے بچے نو پیسہ لگا کے بار سعودی عرب امریکہ یورپ بھیجنے کہ اتھے کمائی کرو تے پردیس ہی چو کمائی کر کے تے اپنے دیس ہی چو بھیجو تاکہ اتھے تو ہڈے گھر والے تو تسی اپنا وقت اچھا گزارو بچے نو پیسے لگا کے یورپ امریکہ یا کسی بھی جگہ بھیج دیتا جائے تو وہ اتھے جا کے سو جائے تو ستا ہی روے وقت ضائع کر کے آ جائے تے باپ لوگوں نو کہندے یہ پیسہ بھی ضائع کر کے آیا تے وقت بھی ضائع کر کے آگیا ہے کیوں یہ پردیس کمائی کرن گیا سی پر کمائی نہیں کی تھی یہ اتھے سو کے آگئے تے وقت ضائع کر کے آگئے فیصلہ بات نوجوانوں آج جڑی دنیا چو میں تو تسی بیٹھے ہیں نا اس ساڈا دیس نہیں دیس ساڈا کوئی ہو رہے ایسا اتھے جانا ہے اتھے پردیس آیا کمائی کرنا واسطے تے کمائی کرنا آیا عملہ دی تے جے اتھے سو کے ٹر گیا تے اتھے وقت ضائع کر کے ٹر گیا پھر اپنے دیس جدو پلٹ کے جانا ہے نا پھر اتھے دی زندگی مشکل ہو جانی ہے اتھے تے ایسا کہ کمائی کر کے اتھے بھیجیے تاکہ اتھو دی زندگی آسان ہو جاوے اس سے مضمون قرآن اس آیت اللہ نے بیان فرمایا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ پیر باہو نے فرمایا اسی پردیسی ساڈا وطن دوراڈا دم دم غم سوایا ہو اسی پردیسیاں ساڈا وطن دوراڈا ہے اسا اپنے وطن واپس جانا ہے اور بڑی دور ہے سفر بھی بڑا دور دے اتھو کچھ کمائی کر کے لے جاواں گے تے اپنے دیس سے آسان زندگی گزاراں گے میرا دل کردہ میں جتنی باتاں کیتیاں اس ساریاں میں حضرت پیر باہو دے کلام چو پیش کراں یہ آنکھو سبحان اللہ تے پڑھا پیر باہو دا کلام
نال دے بیلی دا ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ. میں دعا کرنا شاہ جی اور علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے. سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اس سال سارا ٹبر حج کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے لمحی آپ تشریف لگے آوے. تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل جو سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جی ہاتھ چکو نال دے دا بھی مینوں پتہ لگے میں جو دے جاگ دے چ بیٹھا. اسٹیج والے تانوں اس واسطے اچھا بٹھایا کہ تسی کچھ سبحان اللہ کہو بھائی. عارفان دے سلطان نے فرمایا عدیلا اس دنیا تیرے پوری دنیا تارا جنہ راما لکھ دے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا پیوا کھولو اے پتر گہاوے اے پٹھ دنیا بکارا ترک دنیا دی ایک باہو او یو لیسن باغ بہارا. پروردگار ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون. بار بار اللہ قرآن جس مضمون بیان فرما رہا کدھر فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. کدھر فرمایا کل شَيْءٍ هَالِكٌ إِلَّا وَجْهَهُ. کدھر فرمایا کل نفس ذائقۃ الموت. بار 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 اللہ فرما دے کہ بندیا اتھو جانا ہی جانا ہے, اے فانی ہونا ہی ہونا ہے, اے کائنات فنا ہونی ہونی ہے. تے یا اللہ باقی کی رہنا ہے. فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. فرمایا تیرے رب دی چاہو جلال باقی رہ جائے گا, او دی عزت باقی رہ جائے گی, ہے کہ تیرا رب باقی رہے گا. یا اللہ جے کدے میرا بھی دل کرے میں بھی باقی رہاں. فرمایا کلیہ یہ بھی رکھیا ہے. یا اللہ او کی فرمایا من عمل صالحا من ذکر او انثى فهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ. اللہ فرماتا ہے یہ بات پکی ہوگی کہ تو فنا ہونا میں باقی رہنا ہے. یا اللہ جے میں بھی باقی رہنا چاہاں فرمایا یاری باقی نہ لا لے مرن تینوں بھی نہیں دے. ادھر رہنا جو رب نے باقی ہے. آؤ میں تو گل سنائی دیواں میرے سلسلہ عالیہ نقشبندیہ دے عظیم پیشوا. میں چکے مجددیاں نقشبندیہ اس واسطے حضرت امام ربانی خطب ربانی قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الف ثانی رضی اللہ تعالی عنہ ساڑھے مجدد پاک دے مرشد کامل جنہاں دا نام سی حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ. آپ دے مرید نے پوچھا حضور تہاڈا نام باقی باللہ ہے, باقی کنوں کہہ دینے تے فانی کنوں کہہ دینے. آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے ادھو کل پوچھ لویں. نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا. جدو خواجہ صاحب دے جنازے دیاں کتاراں درست ہویاں تے لوگ انتظار کر رہے کوئی آوے تے جنازہ پڑھاوے. ایک سواری تے سوار نقاب پوش آیا, انہیں مسلح تے کھلو کے جنازہ پڑھایا تے سواری تے بیٹھ کے ٹر پیا. نوجوان اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی تھی بابا جی جاندی باری دس جایا آج کہ فانی کنو آخ دینے باقی کنو آخ دینے.
انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا مرید وے کے حیران رہ گیا جدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ جدا جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ یاری باقی نہ لگ جے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ نہیں تے داتا صاحب بابا فرید چورا شریف علی پور شریف جا کے بیکھ لے نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو قبر جنا دی جیوے ہو پھر وہ قبران چ ٹر گئے کئی دنیا تے ٹر دے پھر دے مردے تے کئی قبران چ بھی جون دے میں کل وڈی کر گیا کئی ٹر دے پھر دے مردے کئی قبران چ بھی جون دے پر کون نام فقیر جنا دا باہو قبر جنا دی جیوے ہو او جنا دی یاری باقی نہ لگ جائے جنا دی یاری دنیا بنان والے رب نہ لگ جائے او نہیں مردے لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او مردے نہیں او تے بس منتقل ہوندے ایک گھر چھوڑ کے دوسرے گھر چلے جاندے نے حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر سید مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ فجر دی نماز پڑھ کے نہ تے گولڑا شریف دے ریلوے سٹیشن تے تسبیح پڑھ دے جا رہے انگریز دا دور حکومت انگریز شکار کرن واسطے بندوق لے کے نکلیا انگریز نے پہلی بات تسبیح دیکھی تے تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگی ایک ہی ہے انگریز کہنے لگا بابا جی یہ میرا ہتھیار ہے تے پیر مہر علی شاہ صاحب تسبیح وکھا کے فرمان لگی یہ میرا ہتھیار ہے انہیں آگے بابا جی نکی جی تسبیح دینا کی کر دیو آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے تسی یہ دینا کی کر دیو کہنے لگا بابا میں تینوں کر کے دکھا دینا سامنے درخت پرندہ پہ چہچہاوے نوجوانوں انگریز نے نشانہ لے کے گولی چلا دی تھی گولی جا کے پرندہ دے سینے سے لگ گئی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں دے نال ایک کرنا ماں آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھول گئے پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا فرمایا میں دے نال ایک کرنا یاری مالک نہ لگ جائے وہ مردے نہیں وہ پھر ٹھوکر مار کے مردے ہی زندہ کری جاندے ہیں جنہ دی یاری باقی نہ لگ جائے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن ہووے مومن وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا اللہ فرماتا سی انہیں ایک پاک زندگی دے دینے ایک پاک زندگی عطا کر دینے مرن تو بعد بھی انہوں ایک پاک زندگی عطا کر دینے پر کنوں جدی یاری مالک نہ لگ جائے میری ملت نوجوانوں کیمرے والے پیچھے میرے کول آ جائے تھوڑا جگہ بناؤ میری ملت نوجوانوں رب کسی چیز دا اینا انتظار نہیں کردا جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کردا ہے در جبانی توبہ کردن شیر وائے پیمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار جبانی چا توبہ کرنا ان نبیاں دا شیوہ ہے ان نبیاں دا کام ہے جبانی چا توبہ کرنا اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اتنا روندے سن کہ آپ دی اکھاں دی بینائی چلی گئی حضرت موسیٰ علیہ السلام دے سسر نے حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی
اکھاں دی بینائی چلی گئی تے اللہ نے فرمایا شعیب انہاں کیوں رونا ہے؟ تینوں جنت دی لوڑ کہ دوزخ دا خوف ہے؟ عرض کی یا اللہ جنت تے ہے ہی میری، میں رب دا نبی ہاں، میں کیڑا کو گناہ کیتا ہے، معصوم عن الخطا ہاں، تے جنت تے ہے ہی میری، تے دوزخ دا مینوں کیڑا ڈر، میں کیڑا گناہ کیتا ہے؟ اللہ فرمایا پھر رونا کیوں ہے؟ عرض کی یا اللہ جی سچی پوچھے تے مینوں تیری یاد وچ رونا ہو گئے۔ اللہ فرمایا پھر روئی جا، تے رو کے کہنے لگی یار تو یاراں نوں چپ کراندے نے تے تو مینوں کہنا روئی جا۔ اللہ فرمایا شعیب جڑا میری یاد وچ روے نا وہ مینوں سوہنا ہی بڑا لگدا ہے، وہ مینوں بڑا ہی سوہنا لگدا ہے جڑا میری یاد وچ روے۔ رسول عربی نے اس واسطے فرمایا اب کوفہ لم تبکو فتباکو، حضور نے فرمایا رویا کر، رونا نہ آوے تے رون والا منہ ہی بنا لیا کر، رون والا منہ ہی بنا لیا کر۔ نوجوانوں اللہ نو بڑے پیارا لگدا ہے نوجوان جڑا اللہ دی یاد وچ روے، اپنے گناہاں دی توبہ کردا رہے۔ شیطان انسان دے دل وچ وسوسہ ڈالدا ہے کہ کل توبہ کیتی سی اج پھر گناہ ہو گیا، ہن کیڑا منہ لے کے جانا ہے تے کیوں توبہ کرنی، چھڈ ہن نہ جاویں، کیڑا منہ لے کے رب کول جانا ہے۔ اللہ فرماندا بندیا شیطان دے اکھے لگ کے کدھر میرا در نہ چھوڑ دیویں، گناہ ہو جے پھر آ جا، پھر ہو جے پھر آ جا، پھر ہو جے پھر آ جا، پھر ہو جے پھر آ جا، تے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت۔ اللہ فرماندا تو آ جا، وہ آ جایا کر، میرا بوا چھڑ کے جاویں گا تے کتھے جاویں گا؟ کدے غور کیتا جے بچے نو ماں مارے نا تے بچہ روندا ہے، مار بھی کھائی جاندا ہے تے ماں دی گودی چ وڑدا ہے، کیوں؟ انہوں پتہ ہوندا ماریا بھی ماں نہیں ہے تے چپ بھی ماں ہی کرانا ہے۔ بندہ جدو گناہ کر کے مڑ رب دی بارگاہ چاہندا تے اللہ فرشتے نو فرماندا ویکھو ویکھو انہوں پتہ جے انہیں گناہ میں میرا کیتا تے معافی میں ہی دینی ہے۔ اللہ فرماندا فرشتے گواہ ہو جو ایک گناہ کر کے مڑ میری بارگاہ چا گئے، اللہ فرماندا ہن میں گناہ نہیں ویکھنے، او جڑا اے واپس آ گیا نا اللہ فرماندا اینو توبہ کہندے نے، اینو رجوع کہندے نے، اینو پلٹ آنا کہندے نے، اینو ہجرت کہندے نے تصوف دی زبان وچ۔ بزرگ فرماندے نے ہجرت ایک علاقہ چھوڑ کے دوسرے علاقے وچ جان دا نام نہیں، ہجرت اے کہ گناہاں دی وادی چھوڑ کے نیکیاں دی وادی وچ آ جا، اینو توبہ تے اینو ہجرت کیا جاندا ہے۔ اللہ فرماندا ہے ہجرت کر آیا ہے، آ ویکھو گناہ چھڑ کے رب دی بارگاہ چ آ گیا۔ اللہ فرماندا مینوں بڑا ہی سوہنا لگدا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے دور خلافت نا ایک نوجوان بڑا حسین و جمیل تے 5 وقت دا نمازی مسجد نبی چ حضرت عمر فاروق دے پیچھے نماز با جماعت پڑھن واسطے آندا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سے نوجوان نال بڑا پیار کردے نے کہ 5 وقت دا نمازی ہے، باقاعدہ نماز پڑھن واسطے مسجد وچ آندا ہے۔ چہرے تے اللہ نے حسن تے جمال تے نورانیت بڑی عطا کیتی۔ توجہ ہے سارے دی؟ اج کہو کہ صحیح کیسی صاحب کیڑے پیڑے پا لیا جے کوئی اچھے در تقریر سناؤ، پر نہیں انداز بیاں گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ کرے اس محفل توسل اور تصدق نال آج کوئی ایک نوجوان سدھر جائے، توبہ کر لے اپنے مالک دے نال لو لگا لے، یقین کرو او جڑے دنیا تو ٹر گئے انہاں دا بھی بھلا ہو جائے تے ساڈا محفل کران والے دا تے ہون والے دا بھی سارے دا بھلا ہو جائے۔ شاہ جی قبلہ وہ نوجوان 5 وقت دی نماز پڑھنے واسطے آندے اج نوجوان میرے کو لا کے دیا علماء کل سادات کو لا کے کہنے نے حضرت صاحب کوئی وظیفہ دیو کو تویز دیو میں نمازی ہو جاؤں۔ سارے نوجوانہ دا دل کردہ میں نمازی ہو جاؤں، میرا دل کردہ میں نماز پڑھا پڑھی نہیں جاندی۔ آؤ میں تو انہوں کلیہ لے جاؤں نمازی بناندہ آسان جڑا میرا نہیں کلیہ، یہ باپیاں دسے وڈے بزرگاں نے دسے۔ یہ آپ کو سبحان اللہ تو دستے ہو اج دا دل کردہ نا میں نمازی ہو جاؤں۔ وہ انج کریا کرے کہ ہر وقت با وضو رہا کرے، چون ہی واش روم جاؤ وضو کر کے بعد 2 منٹ لگ جدو تو با وضو تے پاک ہو جانا نا شیطان تیرے قریب نہیں آتا۔ غور کر کے دیکھو اکثر بندے نماز اس تو نہیں پڑھ دے کہ وضو کرنا پڑے، جدو پہلے ہی وضو ہوئے تیار پہلے تیار ہو تے جنگ جدو مرضی ہو جائے، جدو تو با وضو ہونا ہے کہ اذان دی آواز ہونی ہے، پھر تیرے ضمیر نے تینوں ملامت کر کے کہنا ہو چلیا وضو بھی ہے ویلا بھی ہے
गुनाहों तो बचना चाहते हो तो बावजू रहा करो, कोशिश करया करो जितना वक्त ज्यादा तो ज्यादा 24 घंटे के बावजू गुजर जाए। मेरे आका अलैहिस्सलाम की हदीस पाक दा मफहूम है, फरमाया जेड़ा इशा की नमाज पढ़ के बावजू लेट जाए ते सो जाए, हुजूर ने फरमाया रात को करवट बदल जाती अख खुले, उस वेले जेड़ी दुआ करेगा रब कबूल फरमाएगा। किड्डा सोहना जख खुलिया। अपनी नींदां नूं पाकीज़ा करो। लोग कहंदे ने जगराता पाकीज़ा करो, मैं कहना नहीं, अपनी नींदां नूं पाकीज़ा करो। ये तसव्वुफ दा मैं तुहानूं अजीम नुकता समझा चलिया। अपनी नींदां नूं पाक करो, अपनी तन्हाइयां नूं पाक करो। याद रखियो ए जेड़े नमाजी बनना चाहते हो, अल्लाह सारे नूं सानूं 5 वक्त दा नमाज बा जमात दी तौफीक देवे। जेड़े नमाजी बनना चाहते हो, जिस्म अक्सर दिमाग दा गुलाम होंदा है। दिमाग जो कहंदा ना जिस्म ओही करदा है। तुसीं अलार्म लगा के सो जांदे हो कि मैं फिर फजर वेले उठ गए, वो अलार्म बजदा ना ते दिमाग पता की कहंदा है 5 मिनट बाद फिर उठ जाना, खैर जरा बंद कर करी दा 5 मिनट बाद फिर अलार्म बजदा है। दिमाग कहंदा चल थोड़ा जिहा होर सो ले, ते फिर अलार्म बंद करके सो जांदा। 5 मिनट बाद फिर जदों अलार्म बजदा फिर दिमाग कहंदा कि सो जा। ਇਹਦਾ मतलब है तू दिमाग का गुलाम। जिस दिन दिमाग तेरा गुलाम बन गया, उस दिन तेरे सारे काम ठीक हो जाए। दिमाग आके सो जा, उन्होंने आख मैं कोई तेरा गुलाम हूं, मैं तेरी नहीं मनी, तू मेरी मन, उठ नमाज पढ़। वो तेन आखे अज काम तो नहीं जाना, छुट्टी कर। उन्होंने आख ना ना, मैं को तेरा गुलाम हां, मैं तेरी क्यों मन्ना, तू मेरी मान, अज काम ते जाना है, छुट्टी तेनों फिर किसी दिन देवांगे। जिस दिन तू अपने दिमाग नो अपना गुलाम, अपने नफ्स नो बना लिया, फिर तेरे सारे काम ही ठीक हो जाएंगे। मेरी मिल्लत दे नौजवानों और नौजवान हजरत उमर फारूक पीछे नमाज पढ़न वास्ते आंदा, 5 वक्त नमाज पढ़ दो। हजरत उमर फारूक को बड़ा प्यार करदे ने कि 5 वक्त नमाज भी। मदीने की गली चो जदों गुजरदा है ना, ते अचानक रस्ते च एक औरत दा मकान है। उस औरत की निगाह उहदे चेहरे ते पई ते हसीन बड़ा सी, हुस्न बड़ा अल्लाह ने दिता। उस औरत नूं दिल दे दिता। औरत दा हुण दिल करदा कि किसी तरीके मैं इस नौजवान नूं अपने घर तक बुलावां, पर वो ऐसा पकीज़ा नौजवान है, निगाहां झुका के गुजर जांदा है, निगाह झुका के गुजर जांदा। रब ने इस्लाम दे अंदर, इस्लाम ने कानून दे अंदर सिर्फ ये नहीं आख्या कि औरत नूं कि तू पर्दा कर, नहीं नहीं, अल्लाह ने नौजवान मर्द नूं भी आख्या कि तू भी निगाहां नहीं आ रहा। जब औरत चेहरे ते पर्दा रखे ते मर्द निगाहां नीवियां रखे, मैनूं सच्ची दस मुआशरा ठीक होंदा कि जब औरत चेहरे ते पर्दा कर ले ते मर्द निगाह नीवी कर ले, सारा मुआशरा आप ही ठीक हो गया। गुनाह दे दरवाजे ही बंद हो गए, शैतान जलील ते रुसवा हो गया। और नौजवान निगाहां झुका के गुजर जाता है। उस औरत ने एक दिन अपनी नौकरानी नूं आख्या कि किसी तरीके नूं घर दे अंदर लेके आ। ओदी नौकरानी बाहर खड़ी हो गई, तो वो नौजवान 5 वक्त दा नमाजी सी, नमाज पढ़न आया ना, तो ओदी नौकरानी कह लगी नौजवानों के जल्दी जल्दी साडे घर आवी, मर्द कोई नहीं, कि वो साडे घर एक चोर आ गए, चोर आ गए। लाड़ा साहब वो नौजवान अंदर गया ना, तो वो नौकरानी बाहर आ गई, तो वो बीबी ने अंदर कुंडी लगा ली। कुंडी लगाई तो नौजवान समझ गया कि इन्हां दोवां बीबियां मेरे खिलाफ साजिश की है। इन्ना कैदकुन्ना अजीम, औरत दा मकर बड़ा अजीम होंदा है, कुरान कह रहा है। औरत ने जब कुंडी लगाई ना, ते नौजवान घबरा गया। औरत करीब आई ना, वो बड़ा पाकीज़ा फितरत दा नौजवान सी, रब नाल लौ लगा के बैठा सी, उन्हें चीख मारी ते बेहोश हो गया। वो औरत घबरा गई, उन्हें जल्दी जल्दी कुंडी खोल के अपनी नौकरानी नूं आखे नूं उठा ते गली च सट दईए। उन्हां दोवां बीबियां उठा के उस नौजवान नूं गली च सट्टिया ते ताला लगा लिया, कुंडी लगा ली। रात गुजरती जा रही तो उसके बाप नूं ख्याल आया, पुत्र नमाज पढ़न गया सी, आया नहीं। ਉਹਦਾ ਵਡੇਰਾ ਜਿਹਾ ਬਾਪ ਨੂੰ ਗਲੀਆਂ 'ਚ ਢੂੰਡਦਾ ਢੂੰਡਦਾ ਜਦੋਂ ਉਸ ਗਲੀ ਵਿੱਚ ਆਇਆ ਤੇ ਵੇਖਿਆ ਪੁੱਤਰ ਗਲੀ 'ਚ ਬੇਹੋਸ਼ ਪਿਆ। बाप ने कुछ लोगों को बुलाया, पुत्र को उठा के घर ले गया। ते अद्धी रात तक बाप रोंदा रहा, पुत्र उठ की वजह क्यों बेहोश हो गया? जवान पुत्र सी, बाप उहदे सराहने बैठ के रोई जावे रोई जावे रोई जावे। नौजवानों अद्धी रात वेले जड़े वेले नौजवान दी अग खुल गई,
تے باپ نے پوچھا پتر کیوں بے ہوش ہویا نے ساری داستان سنائی نوجوان جڑ ویلے داستان سناندا او نوجوان اس جگایا کہ بی بی میرے قریب آئی دوبارہ نوجوان چیخ ہماری زمین تے ڈگ گیا اس نوجوان دی روح برباد کر گئی نوجوان ہوئے دے باپ نے تھوڑی دیر رویا مدینہ طیبہ دے چند لوگ بلائے اپنے پتر دا جنازہ پڑے اور دی قبر بنا دی تھی ایک دن گزریا دو دن گزرے تین دن گزر گئے حضرت عمر فاروق نے ویکھیا نوجوان نماز پڑھا نہیں آ رہا لوگوں نے پوچھا لوگوں نوجوان کتھے وے عرض کی دل لج پالا جو تین دیاڑے گزرے فوت ہو گیا ہے پوچھیا کیوں نہیں بلایا عرض کی دل لج پالا دی رات ویلے جنازہ سی توانوں اس واسطے نہیں بلایا آپ نے فرمایا مینوں دے گھر لے جاؤ اس نوجوان دے گھر آئے او دے بڑے باپ دے نہ تعزیت کی تھی افسوس کیتا ساری گل سنی نہ دے رو کے فرمان لگے مینوں دی قبر تے لے جاؤ حضرت عمر فاروق دی قبر تے آئے نہ دے روندے نہ لے قرآن دی ایک آیت پڑھی فرماندے نے ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا پدیا نماز پڑھے ایک جنت دیواں گا روزہ رکھے ایک جنت دیواں گا زکاة دے ایک جنت دیواں گا عمل صالح کر ایک جنت دیواں گا ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا میرے کلوں ڈر جا میں دو جنتاں دیواں گا عمر فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں مینوں دو ہی جنتاں دتیاں اللہ نے میں دو جنتوں دے دیا ان اللہ لا یخلف المیعاد اللہ اپنے وعدے دے خلاف نہیں کردا او دی قبر چو آواز ہے رب میں دو ہی جنتاں دتیاں کیونکہ وہ ڈر گیا نا وہ ڈر گیا نا تے جڑا ڈر جائے انہوں دو جنتاں نمازی نو ایک حاجی نو ایک سخی نو ایک متقی نو ایک پر جڑا ڈر جائے انہوں دو اے روزے آ رہے نا رکھنے نے نا اگے تے گرمیاں چاہتے سن انتے آگے سردیاں چاہتے اگے کسی نے پوچھی تھا سی روزہ رکھنا ہی تھے انہیں پتہ کہ کہنا گرمی بڑی ہے کوئی نصیبہ والے رکھے گا وہ دا مطلب ہوندہ سی کوئی نصیبہ والے رکھے گا پر سچی گل ہے پھر رکھے گا نصیبہ والے رکھے گا نصیبہ والے جدو 3-4 بجے دینے نا روزے دی حالت اچھ پچھلا ٹائم ہوندے مغرب تو تھوڑی دیر پہلے اس ویلے جدو زبان سک جاندی ہے تے ہوندہ تے سر کی جم جائے اس ویلے جدو انسان دے پیٹ اچھ پکھنا کہ ایک گرمی پیدا ہوندی ہے 6 سال دے بچے بھی روزہ رکھیا ہوندہ ہے تے 90 سال دے باپے بھی روزہ رکھیا ہوندہ ہے تو آڑے پینڈ دے کسی 6 سال دے بچے نو تُسی اس ویلے کمرے چلے جاؤ تو دے سامنے ٹھنڈا شربت رکھو تے کھانا لذیذ بنا کے جو سامنے رکھے کو بچے تینوں بھوک بھی لگی تے پیاس بھی لگی کھانا کھا لے پانی پی لے ایک گھوٹی پی لے تے بچہ پتہ کی کہے گا یہ میرا روزہ ہے 90 سال دے بابے نو بھی آکھو گے تے وہ بھی آکھے گا میرا روزہ انہوں آکھو چل کنڈی لگائی کوئی نہیں ویکھدا کھا لے تھوڑا پی لے وہ کہے گا نہیں جی میرا روزہ ہے کوئی نہیں ویکھدا اللہ تے پہ ویکھدا جڑا عقیدہ ہی نا اللہ پہ ویکھدا ہی روزے دا مقصد لعلکم تتقون انہوں کہندے نہیں متقی کہ بندے نو روزہ کیوں نہیں بندہ توڑدا بھوک بھی لگی کھانا بھی موجود ہے پیاس بھی لگی شربت بھی موجود ہے نہ کھاندا ہے نہ پیندا ہے سامنے رکھ کے ویکھدا رہندا ہے کدوں اذان دی آواز آوے تے کدوں کھاواں سامنے پیا ہے ہاتھ نہیں لگا رہا کیوں اللہ پہ ویکھدا ہے
اللہ فرماندا ایک مہینہ عقیدہ پختہ کر لے اللہ پہ ویکھدا ہے 11 مہینے سبق یاد رہے کہ گناہ کردا تینوں خیال آئے کوئی نہیں ویکھدا اللہ پہ ویکھدا آئی خوف آئی ڈر آئی تقوی آئی متقی ان المتقین فی جنات و نہر میری ملت نوجوانوں رب نے جنت بنائی ہی متقین واسطے وے یاد رکھیو مڑی یاد رکھیو اے میری ملت نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو اللہ کو ڈر جاؤ اللہ دا خوف تے تقوی اختیار کر جاؤ میں اج اس نوجوان جڑا حافظ صاحب لاڑا صاحب وصال کر کے دنیا تو انتقال کیتا دیگر جڑے انہاں دے مرحوم انہاں دے اشارے ثواب دے واسطے بھی یہ گلاں تانوں سمجھا رہے ہیں نوجوانوں جدو اللہ نے آدم علیہ السلام نو بنا کے تے فرشتہ نو فرمایا اس جدود آدم سجدہ کرو آدم نو تے تانوں پتہ نا سارے سجدے چ گر کے تے شیطان اکڑ گیا اللہ فرماندا سجدہ نہیں کردا کہنے لگا میں نہیں کرنا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین کہنے لگا میں ادنا نو چنگا میں اگ دا بنیا اے مٹی دا میرے سامنے بنائی تے میں نو سجدہ کیوں کرا میں نہیں کرنا کہنے لگا میں ادنا لو چنگا میں انا خیر میں ادنا لو چنگا جڑی میں نا میں انہیں شیطان بنایا کہندے میں اے جڑے کہندے نا میں انج کیتا میں اونج کیتا میں کر دینا میں تے کسے نو بولن نہیں دیندا ہائے جڑی تیری میں بابا فرید الدین گنج شکر فرماندے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کھٹ پھر بھرے خزانے رب دے فریدا دومی ہتھیں لٹ پر شرط ہے میں اپنی نو مار میں نو مار دے میں مر گئی تے سمجھ اے بندے پتہ کہندے نے انگلی تے زخم آ جائے انگلی لت جے نہ اتر جائے تے بندے کہندے نے انگلی اتر گئی شکر ہے میں بچ گیا ناخن اتر گیا شکر ہے بازو اتر گیا شکر ہے پیر اتر گیا میں بچ گیا یہ دا مطلب ہے نہ انگلی میں نہ ناخن میں نہ بازو میں نہ لات میں کوئی ہو رہے جس دن او مر گئی نا وہ جنہوں بچا کے رکھے جس دن او مر گئی نا اس دن یقین کر تو اللہ دا قرب پا جائے کہ جس دن او میں مر گئی میری ملت نوجوانوں تائیوں تے بابا فرید نے فرمایا میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدا دومی ہتھیں لٹ صحیح سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی یاد اورو درجے لے جاندا ادوں رہندا ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا ککھ نہ روے تے ککھ رہندا ہے جدو ککھ نہ روے ادوں ککھ رہندا ہے میری ملت نوجوانوں شیطان کہنے لگا میں اتنا چنگا میں کیوں سجدہ کرا اللہ فرمایا فخرج منہا فانک رجیم وان علیک اللعنۃ الی یوم الدین فرمایا نکل جا لعنتیاں میری بارگاہ چوں مردود ہو گئے وہ نکلیا تے مڑ ویکھے اللہ فرمایا میرے آدم والے دے غصے نال کیوں ویکھنا ذرا واپس آنا واپس آیا تے کہنے لگا میں ہزاراں سال عبادت کی تھی اے آدم دی وجہ تو ضائع ہو گئی میں دیکھو بدلہ لینا ہے میں قیامت تک دی اولاد کو بدلہ لینا ہے اللہ فرمایا کیویں بدلہ لوے گا کہنے لگا قال فبعزتک لاغوینہم اجمعین کہنے لگا لأقعدن لهم صراطک المستقیم کہنے لگا او جڑا رستہ تیرے والا ہوندا نا میں اس راہ تے بیٹھ جانا ہے میں اس راہ تے بیٹھ جانا ہے میں تیرے بندے نو تیرے وال نہیں اوندے نا لأغوینہم کہنے لگا میں اغوا کر کے لے جانے نے میں ساری زندگی تیرے بندے نو تیری بارگاہ نہیں جھکن دینا جدوں قیامت نو تو انہاں نو دوزخ چ سٹے گا نا پھر میرا بدلہ پورا ہو جائے گا جدوں تو آدم دے پتراں نو آپ دوزخ چ سٹے گا ربا میرے بدلے پورے ہو جانے اللہ فرمایا لاتیہ ٹھہر جا تو میری عزت دی قسم چکی ہے اللہ فرمایا منوں بھی اپنی عزت دی قسم ہے کہنے لگا یا اللہ تو کیوں عزت دی قسم چکنا ہے اللہ فرمایا لے پھر میرا بھی وعدہ رہا 70 80 90 سال دی زندگی میں دیواں گا ساری زندگی میرا بندہ تیرے آنکھیں لگے گا تو انہوں میری بارگاہ چ نہیں نہ ہوندے نا تو اودے کول گناہ کرا لینے نے نا اللہ فرماتا لے پھر مینوں اپنی عزت دی قسم ہے جدوں ساری زندگی تیرے آنکھیں لگ کے بندہ گناہ کرے گا پر جدوں آخری ویلا آیا تے اودی اکھ وچ ایک اتھرو شرمندگی دا آ گیا نا تے مینوں اپنی عزت دی قسم ہے میں اودی زندگی دے سارے گناہ معاف کر دے فرمایا جا میں بھی معاف کر دے گا میں نو معاف کر دے گا
یہ دا مطلب ہے کہ تو تے دنیا تے بھی نہیں سایا جب رب نے تیری بخشش دے پروگرام بنا لے سن اے شیطان ٹریا تے کہنے لگا مینوں انجی بھیج دے لگا کچھ دے کے بھیج اللہ فرما جو منگے گا دے مانگا توجہ ہے اج میں تانوں لچھے دار تقریر نہیں سنا رہا ورنہ آوندیاں مینوں بڑی ہیں ہزاراں تقریراں موضوعات الحمدللہ بھریاں پڑیاں پر میں دا دل کردا ہے وہ بھی سنا دینا لوگ کہندے نے جو بھی تھوڑی جی سنا دیو وہ بھی میں سنا کے بھیجا میری ملت دے نوجوانوں اللہ نے فرمایا کی چاہنا کہنے لگا یا اللہ میں نو انی طاقت دے دے کہ میں بندے نو سامنے تو بھی گمراہ کراں پچھو بھی گمراہ کراں تائیں تو بھی گمراہ کراں بائیں تو بھی گمراہ کراں میرا جدروں دل کرے میں بندے نو گمراہ کراں اللہ فرمایا جا تینو طاقت دیتی چاروں سیڈاں تیریاں سامنے بھی پیچھے بھی سجے بھی کھبے بھی شیطان بڑا راضی ٹوڑیا تے فرشتے رون لگ پے اللہ فرمایا کیوں رو دیو کہنے لگے یا اللہ بندہ تے پھنس گیا چاروں سائیڈاں تے تو شیطان نو دے دیتیاں تے یا اللہ بندہ کیویں بچے گا اللہ فرمایا چار سائیڈاں لے گیا دو بھول گیا یا اللہ کیڑی فرمایا ایک اوپر والی تے ایک نیچے والی فرشتے آنکھیں یا اللہ یہ نال کی بنے گا فرمایا جو چوہاں سیڈاں تو گھیر کے شیطان بندے کو گناہ کراوے گا نا تے میرا بندہ ہاتھ چوکے اوتے معافی مانگے گا پھر بھی معاف کر دے گا سر نیواں کر کے معافی مانگے گا پھر بھی معاف کر دے گا اللہ فرمایا چار سیڈاں تیریاں تے دو میریاں چار سیڈاں تیریاں دو میریاں عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رحمت دا دریا الہی ہر دم وجدا تیرا یہ ایک قطرہ بخشش مینوں کم بن جاندئی میرا ایک قطرہ بخشش مینوں کم بن جاندئی میرا اے فضل تیرے دی آسے کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی اے صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا ہون میں تو آٹے والی تقریب بھی نال سنا جاؤں بھائی ہون تو میرے بال توجہ رکھ لیے جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا تے او ستویں کوٹھڑی چلا گئی 7 دروازے 7 کمرے 7 کوٹھڑیاں تے 7 تالے لگا لے تے یوسف نو لے کے 7ویں کوٹھڑی چ گئی نا تے قرآن نے رنگ پیش کیتا کر فرمایا وَغَلَّقَتِ الْأَبْوَابُ وَقَالَتْ حَيْتَ لَكَ دروازے 7 بند کر کے نا تے انہیں اپنا دوپٹہ اتار کے انج سٹیا اس سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہنے لگی میرا رب ہے نا میں دی عبادت کرنی ہاں میں گناہ کرن لگی ہاں میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے میرا رب میں گناہ کردا ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے اے دے اگے رنگ کیے آؤ جدو زلیخا حضرت یوسف دے قریب آئی نا اور رنگ سنیے قرآن نے جڑا رنگ پیش کیتا اللہ نے رسالت فرمایا بَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ
پروردگار نے فرمایا زلیخا یوسف دے قریب آئی، زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا ارعا برحان ربی، کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ لیندے، او دلیل کی ہے جڑے ویلے زلیخا قریب آئی، اللہ دے نبی نے گھبرا کے آسمان ول ویکھیا، آپ نے دیوار ول ویکھیا، دیوار وچ آپ نو آپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے، انہوں نے اپنی انگلی اپنے دندان دے نیچے دبائی ہے، نالے فرماتے نے پترہ نبی ہے، پتر بھی نبی ہے، پترہ گناہ نہ کری بچ جا، پترہ نبیان دی فرشتی جو نکل جائے گا، ابا جی نے فرمایا پترہ دوڑ جاؤ، پترہ دوڑ جاؤ، اللہ دے نبی یوسف تالے لگے دروازے پر دوڑ گئے، تالے ٹوٹتے جا رہے ہیں، دروازے کھلتے جا رہے ہیں، فیصلہ باد چکتے ہونا والے ہوں، پتہ چلیا پیچھے سائیں جھوٹے ہون بچانے آئی جاندے، سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے، آئے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے، او نقیب صاحب دیگر دا ویلا تے ایک آجڑی بکریاں پیچارے تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی، او بکری اجڑ جو وچھڑی تے لڑا سا پیچھے نا بگیاڑ لگ گیا، او بکری ڈردی ڈردی دور چلی گئی، اچانک بکری نے ڈر کے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی، بکری دلدل وچ پھس گئی، پیچھے بھیڑیے نے تے چھلانگ ماری تے او بھی دلدل وچ پھس گیا، تے بگیاڑ روے تے بکری ہسے، تُسی سبحان اللہ گھر جا کے بولے ہو ایڈے گل دے پکے ہو، میں نہیں آگیا تو تُسی بھی نہیں بولے، میں اپنے ہی آرے لگا رہا اے تے پھلا ہوئے دا انہیں میں نے جگا دیتا ہے کئی بیلی محفل تے آندے نے لنگر دے آسرے تھوڑا آسرہ گھروں بھی کر کے آیا کرو بندہ سبحان اللہ کیا جوگا ہو جاندہ ہے جیدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جیدہ کھائیے او دا گائیے جیڑا کملی والے دے لنگر تے پل دا اچھا بولے سبحان اللہ شاہ جی قبلہ ہو نعرہ رسالت نعرہ رسالت بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والے بیکھے کہنے لگا ڈوبکے میں بھی مر چلے ہاں ڈوبکے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او سورج والے بیکھ بگیاڑ سورج والے بیکھے کہنے لگا سورج پہ ڈوب دے شامہ پیاں پہ دیا ادھے چا حسن والی گل کھیڑی ہے بکری کہنے لگی وہ تھوڑی دیر دے بعد شامہ پہ جانی آنے میرے آجڑی نے بکریاں چار کے کر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننی آنے پچ میں نہیں ہونا میرے مالک نے میریاں فکرہ لگ جانی آنے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو کڑ کے لے جانا ہے کہ میں حسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں فیصلہ باد والے پتہ چل گیا پیچھے سائیں جو دے اور بچانے آئی جانے لے چلنا پیرے باہو دے دربار تے کواری پھر بھائی وہ تھوڑا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کدرے کوئی شہید نہ ہو جائے میں اجے جا کے شیخ اوپر تقریر کرنی ہے سویرے جمعہ پڑھانا ہے مڑ دو تقریرہ پھر آ کے میں لاہور دے گجران والے کرنی ہیں رات پچھلی بھی میں 3 تقریرہ کی دیاں یہ تواڈی سبحان اللہ ہوندی ہے مینوں جڑی پھر دوبارہ جوان کر دیندی ہے تے میں پھر تقریر کرن دے قابل ہونا
میں نے سبحان اللہ دے دو میرا شیر خوب پورے تک گزارا ہو جاؤ. عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے میل ہتھی کر دے چیٹا وچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو اے دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے اے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو اے دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لونو دے بچ بسے زندہ باد جنہوں جنہوں میری گلان دی سمجھ آئی اوچا بولے سبحان اللہ. زلیخہ قریب آئی تے حضرت یوسف نے اینج بیکھا تے او سامنے ابو جی نظر آ رہے ابو جی کنان تے مصر دی 7ویں کوٹھی پر سائیں آگے بے مرشد نے میری گل دی سمجھ نہیں ہونی او بولے جدہ مرشد مولا علی ہے مرشد آگے سائیں آگے تے بچا کے اچھا اکھے دوڑ جاؤ اچھا تسی پڑھے لکھے نوجوان فیصلہ بات بھی ہو میں نے 200 بندہ کمرے چ بند کر کے تالا لگا کے بندہ انہوں آکھے دوڑ جاؤ او کتے دوڑے بے تالا لگا دروازہ بند ہے پر جدو سائیاں آکھے نا دوڑ جاتے یوسف دروازے والی دوڑے پتہ بھی سی تالا لگا کیوں اب بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے ماں اچھالے تے بچہ ہنسدا ہے حالاں او بھی اچھال رہے ہیں ماں بھی اچھال رہی پر لوگاں والی بچہ روندہ ماں والی ہنسدا کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا میری ماں میں نو ڈگر نہیں دینا او یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سی سائیاں ڈگر نہیں دینا سائیاں کیا دوڑ تو دروازے والی دوڑ پہ تے سائیاں بھی مان نہیں ٹوٹن دیتے تالے ٹوٹتے جا رہے دروازے کھلتے جا رہے جدو او 7ویں دروازے دی باری آئی نا تے یوسف نکلن لگے زلیخا اس طرح پچھو پکڑیا تے یوسف دی قمیض پھٹ گئی 7واں دروازہ کھلیا تے سامنے زلیخا دا شوہر کھڑا انہیں این کر کے ویکھیا کہ ایکو کمرے چ میری بیوی تے یوسف نے کرے انہیں شک دی نگاہ نال ویکھیا تے زلیخا نے یوسف والی اشارہ کر دیتا تے سارا الزام یوسف تے لا دیتا کہنے لگی اینے میرے تے حملہ کیتا ہے یوسف پریشان ہو گئے تے ویکھیا قریب ایک پگوڑا تے پگوڑے چ کوئی چھوٹا جا چند دن دا بچہ جھولا پہ جھولے زلیخا نے یوسف والی اشارہ کیتا یوسف نے بچے والی اشارہ کیتا فرمایا او بچیا او بول او دس سچا کون ہے دس سچا کون ہے اور نکا جا بچہ چند دن دا بول پہ تے انہیں آکھا جے قمیض پچھو پھٹی ہے پھر یوسف سچا ہے تے جے قمیض سامنے تو پھٹی ہے تو پھر زلیخا سچی ہے کیونکہ جے سامنے پھٹی ہے تو پھر زلیخا نے اپنے بچاؤ وچ قمیض پھاڑی ہے تے جے پچھو پھٹی ہے تے اے دا مطلب یوسف دوڑے تو زلیخا پچھو پھڑیا ہے
ਉਹਦੇ ਸ਼ੌਹਰ ਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਕਮੀਜ਼ ਪਿੱਛੂ ਫਟੀ, ਪਰ ਫਿਰ ਵੀ ਉਹਨੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸੁਫ ਨੂੰ ਕੈਦ ਵਿੱਚ ਜੇਲ੍ਹ ਵਿੱਚ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ। 12 ਸਾਲ ਯੂਸੁਫ ਜੇਲ੍ਹ ਵਿੱਚ ਰਹੇ। 12 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਜਦੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਤੇ ਰੱਬ ਨੇ ਮਿਸਰ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਜਦੋਂ ਮਿਸਰ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਬਣੇ ਤੇ 7 ਸਾਲ ਕੈਦ ਪੈ ਗਿਆ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਖਾਣ ਨੂੰ ਲੁਕਮਾ ਹੀ ਨਾ ਮਿਲੇ। ਯੂਸੁਫ ਨੇ 7 ਸਾਲਾਂ ਦਾ ਪਹਿਲੇ ਹੀ ਪੂਰੇ ਮੁਲਕ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਕੇ ਰੱਖਿਆ ਸੀ। गोदाम बना के विच पूरे मुल्क दी गंदम 7 साल जमा करते रहे। अगले 7 साल कैद आ गया। पहले साल लोग आए गंदम दियो, फरमाया पैसे दियो। लोगों ने सोना चांदी जमा करा के आख्या पूरे साल दी गंदम, आपने पूरे मुल्क को गंदम दी। अगले साल फिर आए गंदम दियो, फरमाया कुछ कीमत दियो। उन्हें आख्या साड़ियां जमीना रख लो, गंदम दे दियो। जमीना रख लिया, गंदम दे दी। तीसरे साल फिर आए गंदम दियो, फरमाया को कीमत दियो। उन्हें आख्या हुण ते घर ही बचे ने, घर भी रख लो। यूसुफ ने घर भी रख ले, गंदम दे दी। चौथे साल फिर आ गए, आख्या गंदम दियो, फरमाया को कीमत दियो। उन्हें आख्या है ही कुछ नहीं, सोना भी दे दिता, चांदी भी दे दी, जमीना भी दे दी, घर भी दे दिते, हुण की दईए। फरमाया जब तक कुछ ना दिओ मैं तो नहीं देना। उन्हें आख्या निके निके बच्चे लियाए, कह लगे साडे बच्चों को गुलाम बना लो, गंदम दे दिओ। यूसुफ ने उन्हां दी औलादां नूं गुलाम बना लिया ते गंदम दे दी। वो गंदम लैके तुरे। अल्लाह फरमाया यूसुफ इन्हां तेनों गुलाम बना के बेचिया सी, जे इन्हां दी नस्लां तेरी गुलाम ना बना देवां मैनूं यूसुफ दा रब कौन आखेगा। हाय हाय रब बड़ी गैरत वाला है। और रब बड़ी गैरत वाला है। जदों 7वां साल आया ना, 7वां साल एक नौजवान आया तो कह लगा नबी अल्लाह मैनू मेरे हिस्से दी गंदम दियो। आपने फरमाया तेरे घर कितने बंदे ने? उन्हें आख्या 20 बंदे। आपने उन्हें 20 बंदे दी पूरे साल दी गंदम दी। कह लगा इन्हें नाल साडा गुजारा नहीं होना। ओए बेली बैठ जा, सारी तवज्जो तेरे वाली। बिस्मिल्लाह जी हक चाहिए। 20 उन्हें आख्या 20 बंदे ने मेरे घर च, आपने 20 बंदे दी गंदम दी। उन्हें आख्या इन्हें नाल ते गुजारा नहीं, होर दियो। फरमाया भाई जिन्ने तेरे बंदे सन मैं दे दी, 30 तो ज्यादा नहीं देनी। वो नौजवान कहने लगा नबी अल्लाह तुसी मैनू मेरी मर्जी ते नहीं देनी। फरमाया नहीं अपनी मर्जी ते देनी। फरमाया जी। कहने लगा जिहड़ी मैं गल सुनानी है तुसा मैनू मेरी मर्जी दी देनी है। फरमाया गल सुना। कहने लगा याद है जदों जुलेखा तुहाडे पीछे दौड़ी? फरमाया याद है। याद है जदों ताले टुटे? फरमाया याद है। याद उन्हें तुहाडी कमीज पकड़ी? फरमाया याद है। याद उन्हें इल्जाम तुहाडे ते ला? फरमाया याद है। याद है उत्थे छोटा जिहा पंगूड़ा सी? फरमाया याद है। ओदे च इक बच्चा सी? फरमाया याद है। तुसां इशारा कीता ते बच्चे तुहाडी गवाही दित्ती? फरमाया याद है। कहने लगा ओ बच्चा मैं ही हां। हाय हाय ओ बच्चा मैं ही हां। अल्लाह दे नबी यूसुफ तड़प के फरमाया खजाने दे बूहे खोल दियो, ए जो मंगदा इनु दे के भेजो। ओ जदों लेके टुरिया अल्लाह फरमाया यूसुफ जेड़ा तेरियां गवाहियां देवे तू ओदी मर्जी दा देना है, जेड़ा मेरियां गवाहियां देवे मैं अपनी मर्जी दा देना। जे तू कदे ढल जाए ओदे हुक्म दे मुताबिक, जे तू कदे ओदे नाल यारी ला ले, फिर जो मंगे रब तेनों तेरी मर्जी दे दे देवेगा। ए जिन्ने बैठे हो हर बंदे दा दिल करदा होना मैं जो मंगा ओही मिल जाए, मैं जो खवा ओही हो जाए, है ना। हर बंदे दा दिल करदा मैं जो खवा ओही हो जाए, ओही हो जाए। ए कुलिया औखा ते नहीं। ए वली अल्लाह जो मंगदे ने रब दे देंदा। पता क्यों? उन्हां नूं कुलिया समझ आ गई। कुलिया औखा नहीं सौखा है। मैं तुहानूं दस जाना वो कुलिया है। अल्लाह फरमांदा है बंदिया जो मैं कहना वो तू करी जा, फिर जो तू आखेगा वो मैं करी जाऊंगा। मन कान लिल्लाहि कान अल्लाहु लहू। जेड़ा अल्लाह दा हो जे अल्लाह भी ओदा ही हो जाता है। अल्लाह फरमांदा जो मैं कहना वो तू करी जा, फिर जो तू आखेगा वो मैं करी जावांगा। ले चला मियां मुहम्मद बख्श दे दरबार उत्ते। तुसी नहीं बोले नहीं ते लै मैं जाना सी। और ऊंचा बोलो सुभान अल्लाह। मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने सच्चे मर्द भाई सच्चे मर्द सफाई वाले जो कुछ कहने जुबानों ए मौला पाक मनेंदायो ए पक्की खबर असानो भाई मौला पाक मनेंदायो ए पक्की खबर असानो।
اللہ فرماتا نہ میں کمی ویکھدا جے نہ میں چودھری ویکھدا جے نہ میں کثرت محلہ تے ویکھدا جے نہ میں امیر تے غریب ویکھدا جے نہ میں مقتدی تے امام ویکھدا جے نہ میں آقا تے غلام ویکھدا جے نہ میں کالا چٹا پگیا گورا ویکھنا وا عرض کیتی یا اللہ کی ویکھنا ہے فرمایا جے میں گورے ویکھدا ابو لہب ورگا گورا کوئی نہیں اللہ نے ارشاد فرمایا تبت یدا ابی لہب تب پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ تو ٹوٹ جانا برباد ہو جائیں عرض کی دیا اللہ گورا ہی بڑا ہے فرمایا نو گورے رنگ تے مانے ننو یار دا رنگ سونا لگدا ہے عرض کی دیا اللہ پھر سونا کون ہے فرمایا مکے دے ایک محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے سونے ہی نہیں لگدا فرمایا مکے دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جُتی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گردوں کا بارے آواز آئی ایدے نلی پیارے کیونکہ ایدہ نام پلا جنہیں میرے یار دا رنگ چڑھا لیا سانو آگ کالا ہی سونا لگدا ہے پیر باہو نے فرمایا دل کالے نالو منہ کالا چنگا یہ کوئی اس نو جانے ہو اور دل کالے نالو منہ کالا چنگا یہ کوئی اس نو جانے ہو منہ کالا دل اچھا ہوئے تان دل یار پچھانے ہو اے دل یار دے پچھے ہوئے مطا یار بھی کدرے سے آنے ہو سہ عالم چھوڑ مسیطہ نسے باہو جدو لگے دل ٹھکانے ہو لو جی ایک اندر سیال شریف بھی جائے ہو چلیے لچپال لچپال پیر سیال لچپال لچپال میری ملت دے نوجوانوں حضور خواجہ خواجگاں میں تونوں سیال شریف دینا پیران دی ایک پہلے گل سنا لوں تسی بولے ہی نہیں سبحان اللہ میں نے سچی دسو جی توانوں اپنے پیران نال بڑا پیار ہے تے جڑے سیال شریف دے بھی پیر انہوں نے کنا کو پیار ہوگا اپنے مرشد یہ جڑا سیال شریف ہے نا یہ تے ہے ہی ادب والا آستانہ سیالوی صاحب ادب دا آستانہ پتہ کیویں توجہ نہ سنیا جی چونکہ یہ جڑے سیالوی نے نا میرے ارد گرد بیٹھے انہوں نے پتہ ہے جڑا اتھوں دا لنگر کھادا کہ جڑے سیال شریف دے بزرگ نے نا حضرت خواجہ قمر الدین سیالوی حضرت خواجہ ضیاء الدین سیالوی رحمۃ اللہ تعالی سیالوی شریف سے دولے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ سارے بزرگ تے بابے اس سیداں دا بڑا ادب کر دینا سادات دا اج بھی نا سیال شریف چ بڑا ادب کیتا جاندا ہے حضرت خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ سفر تے آپ دے نال نا بڑے علماء بڑے سارے علماء تے نماز دا ویلا آ گیا تے انہاں علماء دے وچ نا ایک سید بیٹھا او عالم بھی نہیں غیر عالم ہے چہرے تے داڑھی بھی کوئی نہیں نال اتنے جید علماء تے نماز دا ویلا آ گیا تے جدوں جماعت کھلون لگی نا تے حضرت خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ او سید زادے نوں پکڑ کے مصلی تے کھڑا کر کے کہندے نے شاہ جی نماز پڑھاؤ او مولویاں نو دل چ خیال آیا عالم اسیاں پڑھ اسی مر گئے ہیں تے اے غیر عالم ہے سید ہے تے داڑھی بھی کوئی نہیں پڑھیا بھی کوئی نہیں تے اینوں پیراں نے اگے کھڑا کر چھڑے او سید جدوں نماز پڑھان لگے نا تے قدرتی طور تے نماز چ غلطی ہو گئی جدو سلام پھیریا تے مولوی ایک دوجے ول ویکھ کے حسن کے ویکھو سید نو اگے کھڑا کیتا سی تو نے داڑھی بھی نہیں رکھی مولوی بھی نہیں پڑھیا بھی نہیں تو نے غلطی بھی کر دیتی ان حضرت خواجہ قمر الدین سیالوی ول ویکھیا ان خواجہ سیالوی پتہ کی فرماندے نے شاہ جی تساں نماز پڑھائیے بڑا مزہ ایک باری پھر پڑھاؤ اینا مزہ ایک باری پھر پڑھاؤ یہ نہیں آکھیا شاہ جی تواڈے کو غلطی ہوگی نا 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 ایسا ادب رکھیا آکھیا شاہ جی تساں نماز پڑھائیے اینا مزہ آیا دل کر دے ایک باری پھر پڑھاؤ آئی ادب سادات کرام دا سیال شریف دے دولہ دی بارگاہ
ایک دن ایک سیدزادہ نا حضرت خواجہ قمر الدین سیالوی دی بارگاہ چایا، او دے نا کپڑے ذرا تھوڑے پرانے سن. خواجہ صاحب نو مل کے جدو اٹھن لگا تے خواجہ صاحب نے نواں سوٹ دیتا، نال سلائی واسطے پیسے بھی دیتے. اکھے شاہ جی جدو اے ہن گھر جاؤ نا تے سوٹ میرے والو نواں تسی سلوا کے پہنے آئے. او سیدزادے ٹر گئے تے رات نو خواب وچ نبی پاک حضرت خواجہ سیالوی دے خواب وچ آ کے حضور فرماندے نے سیالوی او جڑا راتی تو سوٹ مینوں بھیجیا سی نا او مینوں پہنچ گیا ہے. او جڑا سوٹ تو بھیجیا نا او مینوں پہنچ گیا ہے. تو میں اس واسطے عرض کر رہا کہ سیال شریف جڑا آستانہ نا یہ ہے ہی ادب دا آستانہ، اتھو ادب سکھایا جاندا ہے. سیال شریف دا مرشد خانہ توسا شریف گل سناواں جا حضرت پیر پٹھان حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ میری تار جوڑ دیتی ہے یار. وہ کہندے نے سنائی جاؤ. ہاں تو میں کہا توڑا کی جاتا ہے. ہاں زور تو میرا پہ لگتا ہے بہرحال میں تو انشاءاللہ راضی کر کے جاؤں گا سنا کے جاؤں گا. حضرت خواجہ سلیمان توسے دی گلی چ جا رہے تھے. چھوٹے چھوٹے بچے نا بیری دے درخت نو روڑے پہ مار دینے روڑے. ایک پتھر خواجہ سلیمان توسوی دے متھے تے جا لگا. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے لکھاں بیر بیری نو لگ دے کچھ کچے چڑھ جاندے پر جیڑے نال پکن محمد اوئی روڑے کھاندے. یہ دا مطلب کچے چڑھ جاندے نے پکیاں نو مار پیندی ہے. کچے چڑھ جاندے نے پکیاں نو مار پیندی ہے. پھر کہن لگا کچے چڑھ جاندے نے پکیاں نو مار پیندی ہے. جے تینوں کوئی مار ہی دے کو گال کھاڑی دے تے اگوں پتھر نہ ماریا کر سمجھیا کر میں پکاں تے مینوں مار پے. جے بلال نو مار پئیے تے ایویں نہیں پئی پکا سی. ابو جہل نو کیوں نہیں پئی وہ کچا سی. ابو جہل نو نہیں پئی پر بلال نو مار پئی کیوں پکیاں نو مار پیندی ہے. وہ جڑے عشق وچ پک جان حضرت خواجہ سلیمان توسوی اس طرح کر کے بچے پتھر ماریا بیری نو تے آپ دے متھے تے جا لگا. خون دا فوارہ نکلیا. بچے دوڑ گئے بچہ بھی دوڑ گیا. حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ اس بچے نو پکڑ کے نا فرماندے نے مینوں کیوں مارے. کہنے لگا میں تانوں نہیں بابا جی ماریا. فرمایا کینوں ماریا. کہنے لگا او بیری نو مارے. فرمایا چل مینوں نہیں مارے تو انہوں بیچاری نو کیوں مارے. بچہ کہنے لگا بابا جی میں جدوں نو روڑا مارنا نا تو او بیر سٹ دی. خواجہ سلیمان توسوی چیخ مار کے بے ہوش ہو گئے. ہوش آیا تو دیکھا بچہ پہ دوڑے انہوں توڑ کے جا کے پکڑ کے سینے لا کے فرماندے نے تینوں نکھے جنوں پتہ ہے وہ بیری نو روڑا ماریے تے بیری بیر دے دی ہے تے ولی نو روڑا ماریے ولی کچھ نہیں دینا. پکڑ کے تے سینے لا کے ایک نگاہ کی تھی تو دی ولایت دیا ساری منزلہ طے کرا دیتیاں. فرمایا بیری نو وٹا ماریو بھی بیر دے دی ہے ولی نو روڑا ماریے ولی بنا دے ہے. او آستانے نے اس پینڈے پیارا مات الحمدللہ بڑا وقت حضرت خواجہ ضیاء الدین صاحب رحمت اللہ علیہ سیالوی آپ ایک دن بیٹھے تھے. ایک بابا ملن آیا بڑے نورانی چہرے والا کول خادم بیٹھا سی. او بابا جدو مل کے ٹوریا نا تے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ اپنے اس خادم نو فرمان لگے حضرت خضر علیہ السلام دی زیارت کرنی ہے. انہیں آکھیا جی. آکھیا آج بس کریا سردی بڑی ہے ٹھنڈے بڑے اندر تھوڑی میں چلو کافی ہو گیا. جزاک اللہ. حضرت خواجہ سلیمان حضرت خواجہ ضیاء الدین صاحب رحمت اللہ علیہ نے اپنے خادم نے فرمایا جے خضر علیہ السلام دی زیارت کرنی ہے تے او جڑا بابا جا رہا ہے انہوں ویکھ لو او خضر علیہ السلام ہے. او خادم نہ بابا جی ول ویکھی جائے. فرمایا کی ویکھنا ہے. کہنے لگا میں اس خضر نو کیوں ویکھاں میں اس خضر نو نہ ویکھاں جنوں او خضر ملن آیا ہے. اس واسطے تصوف وچ بزرگ فرماندے نے کہ مرشد دا مرشد بھی آ جائے نا تو اپنے مرشد والی ویکھ.
مرشد دا مرشد بھی آ جائے تو اپنے مرشد والی ویکھ کیونکہ تینوں مرشد دا بھی فیض ملنا ہے تو بھی اپنے مرشد دے صدقے ملنا ہے میں رمض دی گالے بہرحال آو آگے چلیے ہن اگلی گل سناواں جی سبحان اللہ کو سارے او میں شیخو پورے جانا ہے میں نے سبحان اللہ دا کرایہ دے دیو میرا گزارہ کرا دیو چا بولو سبحان اللہ آو ہن میں تو اپنی مرضی دی گل سناواں لگا حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ او بابا جی نے 70 حج کیتے زندگی کنے 70 حج کیتے آج بھی مدینہ شریف جاؤ نا تے مدینہ شریف آج بھی کچھ جگہ ایسی ہیں انہوں نے ہوتے لکھا ہے جماعت منزل او لنگر خانے نے جڑے پیر جماعت علی شاہ صاحب نے آج تو تقریباً 100 سال پہلے مدینہ شریف بنوائے جدو عرب جو تیل نہیں سی نہ نکلیا او دو پیر جماعت علی شاہ صاحب بڑے امیر سان ایتھو دولت لے جاندے نے تے مدینہ دے غریباں چ تقسیم کر دینے مدینہ دے غریباں نے آپ نو لقب دیتا ابو العرب عربیاں دا باپ ہے عجمی پر عربیاں نہیں جو پالدا جو باپ اولاد نو پالدا ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ نبی کریم دے روضے دے قریب میں گزریا 10 سال دا بچہ نبی کریم دے گنبد خضراء ول ویکھ کے روئی جاوے انہیں عربی لباس پہنے آئے حضرت پیر جماعت علی شاہ صاحب بچے دے قریب گئے فرمایا بچہ کیوں پیا رونا ہے کہنے لگا پاپا جی آج 3 دن گزرے کھاتا کچھ نہیں میں بھوک نال پیا رونا ماں فرمایا جا بیٹا تیری ماں اڈیک دی ہوے گی تیرا باپ اڈیک دا ہوے گا جا اپنے ماں پہ کھل جا کے کھانا کھا لائے بچہ کہنے لگا پاپا جی میں نہیں روتا میری اماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں میں نبی کریم نے آکے پیار دا کرنا ماں انا دعیب کا یا رسول اللہ کملی والے میں جو تیرا پرونا بن کے آیا ہوں حضرت پیر جماعت علی شاہ بچے نو پکڑے آؤ انہوں جماعت منزل لے آئے کھانا مگوا کے بچے دے سامنے رکھے آؤ 3 دن دا بچہ بھوکا بڑے شگف نہ کھانا کھا رہے آؤ فرمایا بیٹا پتہ ہی میں کون آؤں کہنے لگا بابا جی میں نو نہیں پتہ کون ہوں فرمایا میرا نام جماعت علی شاہ ہے میں لکھا مریدان دا پیر آؤں فرمایا میں سید زادہ پاکستان تو آیا ہوں فرمایا بچے آئے دے بھوکا رہنا ہے آجا تینوں پاکستان لے چلنا ہوں اتے تینوں ماں دا پیار بھی دے وانگا ہوں اتے تینوں باپ دا پیار بھی دے وانگا ہوں کھانا بھی سونا کھلا وانگا ہوں نواں جوڑا روز لے کے دے وانگا ہوں بچے نے لکمہ لپا دے قریب لے آندہ ہوں لکمہ رکھے حضرت پیر جماعت علی شاہ و نبی کریم دے روزے تے لے آیا ہوں کہنے لگا پاپا تیرے پاکستان جماعت پیار بھی لبے گا فرمایا لبے گا کہنے لگا باپ دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اشارہ کر کے کہنے لگا پھر نبی دا روزہ بھی لبے گا آپ دی چیخ نکل گئی رو کے فرمان لگے بچیا ایک اٹھے لبدا میں مدینہ کی لانے ہونا سی بچہ دامن چھڑا کے دوڑ گیا کہ مڑ کے کہنے لگا پاپا رکھے اپنا پاکستان کھول میں اماں بغیر رہ سکنا اپنے بغیر رہ سکنا میں کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ بغیر نہیں رہ سکدا بچہ نالے دوڑ دا جاندہ ہے نالے گنبد خضراء ول ویکھی جاندہ ہے نالے پڑھدا جاندہ ہے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا آخری گل دے آخری انج کر کے ہاتھ کھڑے اس طرح نہیں آج کرنے آج کھڑے کرو بھلا ویکھو کنے نہیں کھڑا کیتا جنہوں لگدا میں فیصلہ آباد چاکے چ بیٹھا بے شک نہ بولے اکھیاں بند کر کے جنہوں انج لگدا نا میں کملی والے دے گنبد خضراء دے سامنے سوالی بن کے بیٹھا
تے میں آیا حضور دے دیدار دی خیرات مانگن واسطے، او بندہ ہاتھ کھڑے کرے، اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر لو، جیڑا بندہ اپنی کمائی تے پلدا بے شک نہ بولے، پر جدا لنگر مدینے آوندا نا او بندہ پورا زور لگا کے انہیں مل کے سارے میرے نال پڑھیے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا آباد والے ہون میرا دل کرتا تسی پڑھو میں سنا ایک باری ہاتھ بلند کر کے سارے مل کے آکھو صدا وصدا ربے تیرا دوبارہ یا اے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں، ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے۔